اتنیاں بزرگ ہستیاں دی موجودگی دے اندر میں آج تقریر تا نہیں کر سکتا، لیکن اتنا ضرور آکسا کہ الحمدللہ میں تا تو جہانہ میں جت گیا جدو میرے تے تحریک لبیک پاکستان دے قائدین دا سایہ تے پیر بننا والا سرکار دا شفقت اور پیار تے نظام مصطفیٰ دی تحریک دا ایک ادنا جا ورکر بنا ہاں، اس وقت میں سمجھنا کہ اس اللہ کریم دا میری ذات تے میرے جہ گنہگار تے کرم ہو گیا کہ جن دے وچ الحمدللہ میری دنیا بھی بن گئی تے میری آخرت بھی بن گئی۔ میں عدالتاں دے وچ رون والا وکیل ایک گنہگار شخص تے مینو میرے بزرگاں نے جدو سلیکٹ کر لیا تے میں تھے ضرور آکساں کہ کتھے مہر علی کتھے تیری سنا اے گستاخ اکھی کتھے جا لڑیاں۔ جزاک اللہ۔